پوریاں لفظ سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے. سبحان اللہ. شاعر آکھدا ہے کہ جڑا چپ چپ بندہ بیٹھا رہے نا محفل حضور دی محفل دے وچ او بور لگدا ہے بندہ تے شور بھی کناں نوں تائیوں لگدا ہے. ٹھیک ہے نا. تے انسان نوں جدوں حضور دی محفل وچ آوے نا بندہ یہ ایصال ثواب دی محفل ہوے یا ویسے محفل میلاد ہوے اس دے اندر چپ نہیں بیٹھنا چاہیے. سبحان اللہ زبان وچوں الاونا چاہیے. کیوں؟ بندے دے اپنے نامہ اعمال دے اندر بھی ثواب لکھیا جاندا ہے تے جدی خاطر اسا جمع ہو کے بیٹھے ہونے او دی نامہ اعمال وچ جاندا ہے. سبحان اللہ. ساڈا مقصد تے یہ ہے نا کہ اسی بھائی مختار دے واسطے ایصال ثواب پیش کر سکیے, دعا پڑھ سکیے, او دے ایصال ثواب پیش کر کے او دی قبر تے اللہ رب العزت رحمتاں دا نزول فرماوے تے پھر بآواز بلند آکھو یا سبحان اللہ. سبحان اللہ. نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہووے, بھاویں غوث جلی یا مہر علی کوئی ولی ناراض نہ ہووے, بھاویں غوث جلی یا مہر علی کوئی ولی ناراض نہ ہووے. ایک علی ناراض نہ ہووے پھر نبی دے جیڑے بھی حقدار ہوندے اوہے جنت دے صحیح حقدار. شاعر آخدا ہے کہ حضور دے جڑے غلام ہوندے نا وہی صحیح معنی جنت دے حقدار ہیں. کیوں؟ اسی نمازہ پڑھی جائیے, روزے رکھی جائیے, حجہ کیتی جائیے, زکوٰۃ دیتی جائیے. اگر حضور دی محبت نہیں نا دل دے اندر سارے اعمال ساڈے اللہ رب العزت ساڈے منہ تے مارے گا. اگر حضور دی محبت ہے بندے دے دل دے اندر نہ, اگر اعمال دے وچ کمی کوتاہی رہ بھی گئی تو حضور اپنی رحمت دی سایہ دے وچ لے لین گے. اگر حضور دی محبت نہ ہوئی تو سارے اعمال ضائع نے. پھر نبی دے جیڑے بھی حقدار ہو صحیح حقدار ہو اوہے جنت دے صحیح حقدار ہو. اور فقط زہرا دے بچڑے نے جہاں کے ماشاءاللہ بڑا سونا فریڈ کر دیتا ہوں, رپیٹ تھوڑی بھی کم کر دو, والیم مائک کھول دو. فقط زہرا دے بچڑے نے جہاں کے محمد دے جڑے اسوار ہو, محمد دے جڑے اسوار ہو. نبی دے جیڑے بھی حقدار ہو اوہے جنت دے صحیح حقدار ہو. اور جنہ کر رہی پنج تن دی غلامی پہ جنہ ڈوبے دے نہیں صدا او پار ہو دل, او ڈوبے دے نہیں صدا او پار ہو دل. نبی دے جیڑے بھی حقدار ہو دل
صحیح حقدار ہوں اور تجھے حقدار ہوں نبی دے جے بھی حقدار ہوں جنت دے صحیح حقدار ہوں اور جڑے سچے ہون عاشق نبی حضور نال سچی محبت کریں نا پھر آقا بھی کریم لجپال نے کلا نہیں چھڑ دے حضرت ابوبکر صدیق نے جدوں عشق کیتا نا حضور نال پھر غار دے اندر بھی نال سن اور مزار دے اندر بھی نال نے کہ جڑے سچے ہون عاشق نبی دے رفیق غار تے میزار ہو رفیق غار تے میزار ہو نبی دے جیڑے بھی حقدار ہو اوہے جنت دے صحیح حقدار ہو اور اس کلام کا نام بڑا ہی خوبصورت لکھا ہے میرے استاد محترم جناب احمد علی حاکم صاحب نے انتہائی خوبصورت مقطع لکھا ایک سائیڈ تو بٹھائے امام حسن پاک نو تواڈے تے میرے کریم لجپال نے ایک سائیڈ تو جھولی دے وچ بٹھا کے نے امام حسین پاک نو آقا کریم لجپال نے ارشاد فرمایا ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ سبحان اللہ ہن تو سبحان اللہ باواز بلند آکھو سبحان اللہ سرکار دے نواسیاں دے نام تے تو سبحان اللہ گج بج کے آکھو سبحان اللہ اے جڑے منجیاں تے بیٹھے ہو تسی ناراض بیٹھے ہو یار تسی بھی آکھو جو سبحان اللہ سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تو میں میرے شہزادے جنتی نوجواناں دے سردار ہیں یار نبی جنو سردار آکھے کہ نبی جناں نو حاکم آکھے سید نبی جناں نو حاکم آکھے سید حاکم اوہی سردار ہو حاکم وہی سردار